ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ کرنا غفلت پڑھ لے درود ان پر، خدا کی قسم وہ اب بھی تیرے سلام کا جواب دیتے ہیں۔ سبحان اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلی آلک و اصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ وعظم شانہ بحمد ثنا، امام الانبیاء حبیب کبریا سدرۃ راہی رب کائنات دا پاک ماہی، مالک کوثر محبوب دلبر شافع محشر حامی بے کساں غم گسار جہاں سیدی سرورہ احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، آمین۔ نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ آمین۔ ارباب فکر و دانش نہایت ہی ذی وقار سامعین محتشم، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جس موضوع تے چند معروضات جناب دی سماعتوں دے حوالے کراں گا۔ اس کا عنوان ہے افضلیت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ۔ سبحان اللہ۔ اج 22 جمادی الثانی دی تاریخ بھی ہے اور بھی اللہ تعالیٰ دی طرفوں ایک رحمت بھی ہے کہ تاریخ بھی 22 جمادی الثانی دی اور دن بھی جمعہ دا بنے ہو۔ اج دے دن یار غار صاحب مزار حضور سیدنا صدیق اکبر دا وصال مبارک بھی اس نسبت نال انہاں دی ذات پاک دے حوالے نال اہل سنت و جماعت دا ایک عقیدہ ہے کہ تمام صحابہ کرام اور اہل بیت اطہار تو نبیاں تو بعد افضل ترین شخصیت وہ سیدنا صدیق اکبر ہے۔ بے شک سبحان اللہ۔ یہ دے اتے اہل سنت دا اجماع ہے۔ بے شک۔ ہون اگر کوئی جاہلانہ تعویلات یا اپنے جذبات نو عقیدہ بناون دی کوشش کرے تو وہ اہل علم دے ہاں ناممکنات ہیں، کیونکہ عقیدہ کسے دے جذبات نال نہیں بندا، عقیدہ قرآن و حدیث دے دلائل نال بندا۔ بے شک سبحان اللہ۔ اج کل کچھ سید اس طرح دی بے روی دا شکار ہیں، وہ خاندانی جڑی ضد ہے نا تعصب انہوں لے جاندے،
کہ لو جی علی پاک ساڈا باپ ہے لہذا وہ افضل ہونے چاہیے. تو میں کہو یہ دا مطلب عقیدہ یہ تو نہیں بننا بھی جڑا تہاڈا باپ ہے وہ انج افضل ہونا ہے. افضلیت او دی آنی ہے جنوں رسول افضل بناونا ہے. کیوں جی میں کہا یہ گل تانوں اج سمجھ آ گئی بھی ساڈا باپ ہے تے سید جڑا امام ہے نبیاں دا انہوں مصلی دیندیاں کیوں علی نہیں دسیا. آخری وقت حضور دے جدوں نبی پاک دے وصال یعنی کہ وصال دے دن قریب سن اور آپ آخری لمحات کافی بیمار سن تو حضور نے فرمایا مرو ابا بکر یصلی بالناس، میرے ابو بکر سے کہو مصلی امامت پہ کھڑا ہو. جن خود رسول مصلی دے رہا ہے وہ تو حضرت عباس بھی موجود ہیں، مولا علی بھی موجود ہیں، سارے بنی ہاشم موجود ہیں، لیکن نبی پاک نے وراثتاً مصلی جن عطا فرمایا ہے وہ اپنے قرابت والوں وچوں نہیں بلکہ اپنے یار نو عطا فرمایا ہے. تو عزیزان گرامی میں ابتداء اے میرے ہاتھ چ فتاوی رضویہ شریف جلد نمبر 29 لکھن والا کسے تعارف دا محتاج نہیں. اے دی نسبت نال آپاں بریلوی سدینے نام الشاہ امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ. ہندوستان دے وچ دا نام لو تے بد مذہباں دیاں قبراں وچ ہڈیاں وچ چیکاں ماردیاں. اس طرح دی شخصیت ہے. فتاوی رضویہ دی جلد نمبر 29 صفحہ نمبر 613 تے اعلی حضرت نے ہندوستان وچ سنی پہچانن دیاں 20 نشانیاں لکھیاں. آپا تو سنی انہوں سمجھنے ہیں نا جڑا کھیر دی دیکھ کھا جاوے وہ دوے بھی کھا جاندے. ہن آیا تے ختم پڑھن نا سا جنہیں در ختم پڑھیں رہن باہر رہن یا ختم پڑھے گئے تو وہ جڑے آتے سن آرام میں کھاندے ساں آپ ویکھن او یار اشاری دی دیکھ وہ بھی کھا جاندے. تے ختمہ دی روٹی کھان نال بندہ سننے نہیں بندا. 20 نشانیاں اعلی حضرت نے لکھیاں قرآن و حدیث دی روشنی وچ کہ انہاں 20 وچوں جڑی ایک بھی گھٹ ہووے آپ فرماندے وہ سنی نہیں ہے، دارہ اہل سنت سے خارج ہے. میں اے دے اتے پورا جمعہ لایا ہے وہ نیٹ تے پہ ہے شاید جے کسی نو قسمت والے نو یاد ہون امید تا کوئی نہیں بھی یاد ہون. اے دے وچ جڑی چوتھی نشانی اعلی حضرت سرکار نے لکھی فرماتے ہیں جو مولا علی رضی اللہ تعالی عنہ کو حضرات شیخین رضی اللہ تعالی عنہما حضرات شیخین آدن ابو بکر عمر آدن جڑا مولا علی نو حضرت ابو بکر عمر پر قرب الہی میں تفضیل دے یعنی افضل آکھے مولا علی نو ابو بکر تے عمر تو وہ گمراہ مخالف سنت ہے. او آل سنت چوں خارج ہے. او باویں ہون پیر ہے باویں کوئی سید ہے باویں غیر سید ہے. میرے واسطے اعلی حضرت اتے میری اکھی بند ہے. اساں اس بزرگ تو اگے تحقیقاں سے مروڑ کے سٹ دنے اے دے تو بعد سانو کسی دی تحقیق دی لوڑ نہیں. اے دی تحقیق دا کمال یہ ہے کہ اے دا ایک فتاوی رضویہ 33 جلداں وچ ہے. اور میں اعلی حضرت دی سیرت وچ پڑھیا ہے کہ آپ نے 1000 کتاب لکھی ہے اور انہاں دی زندگی تے انہوں اگر تقسیم کریے نا تے روزانہ دا 100 صفحہ بندا ہے. جڑا اعلی حضرت پڑھ دے بھی سن 100 صفحہ لکھ دے بھی سن پھر عوام نال ملاقات بھی رکھ دے سن سوالات و جوابات دی نشست و برخاست بھی ہوندی سی زندگی دے دوسرے معاملات بھی سن گھریلو معاملات بھی سن سارا وقت بھی دیندے سن لیکن دین اتے مڑ بھی انی محنت کر گئے کہ 1000 کتاب وراثت لکھ گئے اور آج تک سارے بد مذہباں دیاں ذریتیاں بھوک دیاں تو رہیاں پر میرے امام دے ایک لفظ دا جواب دلیل دی روشنی وچ نہیں دے سکے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت،
نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ مکہ شریف آپ گئے، مکہ شریف اتھوں دے جڑے دیابنا سن خارجی غیر مقلد انہاں جا کھپ آئی ہے کہ مشرک انڈیا دا اے اللہ دے نبی دا علم نبی اللہ دے برابر مندا ہے۔ انہوں نے ساتھ لیا اعلیٰ حضرت نو اتھوں دے علماء نے کہ کیا تہاڈا نظریہ ہے؟ میرے امام نے فرمایا تھوڑی دیر دی مہلت دیو۔ انہوں نے کہا ٹھیک ہے جی، 8 گھنٹے وچ اوتھے بہ کے اپنے حافظے دی بنیاد تے عربی وچ علم غیب اتے کتاب لکھی، 8 گھنٹیاں وچ عربی وچ لکھی تے لکھ کے دے دیتی عرب دے علماء نو کہ اے میرا جو عقیدہ میں اس کتاب وچ لکھ چھڈیا ہے انہوں پڑھن لگیاں عرب دے مولویاں نو مہینہ لگ گیا سی جڑی اعلیٰ حضرت 8 گھنٹے چ لکھی۔ اس تو بعد نظام بن گیا جڑا انڈیا وچوں جاندا سی نا عرب او پوچھدے سن احمد رضا نو مننا ہے، جے او آدھا سی مننا تے سمجھدے سن سنی۔ اے انہاں دے نجدیاں دی حکومت تو پہلے دی گل ہے، یہ تو بعد وچ بیچارے قبضہ گروپ ہے 100 سال تو آیا ہے۔ عرب دے بھی پہلے سارے سنی سن، حنبلی فقہ دے قائل سن۔ ہن بھی جڑے اتھوں دے ہیں نا اے تواڈے والے تے آدن نا غیر مقلد، او اپنے آپ نو غیر مقلد ہجے بھی نہیں آکھدے، او عرب والے اپنے آپ نو ہجے بھی حنبلی فقہ دے مقلد آکھدے۔ تو بہرحال ہن او بھاویں پیر ہوے، بھاویں غیر پیر ہوے، بھاویں مرید ہوے، بھاویں سید ہوے، بھاویں غیر سید ہوے، جے سنی رہنا ہے تے اعلیٰ حضرت دی اس تحقیق اتے رہنا پوسی کہ نبیاں تو بعد امت رسول وچوں سب تو افضل ذات ابو بکر صدیق دیئے، انہاں تو بعد عمر فاروق دیئے۔ میں اس گل نو صحابہ کرام دے وچ جڑا تفاوت ہے نا مراتب دا، فضیلتاں دا، درجیاں دا، اے اللہ دے قرآن نے سانو عطا فرمایا۔ قرآن مقدس وچ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، رسول تے سارے نبی سارے، لیکن اللہ فرماندا ہے باویں رسول تے نبی سارے پر برابر نہیں۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض، تیسرے سپارے دی پہلی آیت ہے۔ اللہ فرماندا ہے کہ میں بعض رسولاں نو بعض وچوں بعض تے فضیلت تے مقام دیتا ہے۔ ساڈے بزرگاں نے لکھیا ہے سارے نبیاں رسولاں دا کمال اللہ تعالیٰ نے کٹھا کر کے مصطفیٰ وچ رکھیا ہے، لیکن مصطفیٰ دی کچھ ایسی ذاتی خصوصیات ہیں، دوے نبیاں دی خصوصیات انہاں دے وچ ہیں، پر رسول دیاں کچھ ایسی ذاتی ہیں جڑیاں دوے کسے کول بھی کوئی نہیں۔ اینو آدن فضیلت کلی۔ ایک ہوندی ہے فضیلت کسے شاید وچ ہو سکتا ہے بندہ ایک دوے تو ود جاوے، انہوں جزوی فضیلت آکھتے، جس طرح کہ حضور نے فرمایا میری امت امین ابو عبیدہ بن جراح۔ انہیں دا یہ مطلب نہیں کہ نعوذ باللہ نبی دے دوے صحابہ امین نہیں یا امانت دار نہیں۔ انہوں آدن علم نحو والے ایک الف لام بناؤں دن ایتھے من بیانیاں دے مقام چھے، او دا مطلب ہے کہ اے دے وچ اے جڑی خصوصیت ہے نا امانت والی اے تھوڑی جی اجاگر ہے، نمایاں امین سارے ہی ہیں لیکن انہاں وچ تھوڑی جی اجاگر ہے، تاں کر کے حضور نے فرمایا میرے امت دا امین ابو عبیدہ بن جراح ہے۔ لیکن ہن ابو عبیدہ کل کری دو بندیاں دی امانت ہوسن، 4 دیاں ہوسن، 100 دیاں ہوسن، تو جنہاں نو ادا کردا ہوسی صدیق اکبر و ذات رسول تو بعد ساری امت دی امانت صدیق دے ہاتھ سی۔ تو اینو ایک ہے جزوی فضیلت دے اعتبار نال بڑھ جانا، انہوں فضیلت کلی نہیں آکھدے۔ مثال دے طور تے میں مثال دے من لگا صرف مسئلہ سمجھاون واسطے، کوئی بندہ پوچھدا ہے تھوڑے پنڈ وچ فضیلت پرہیزگاری تقوی اور دینداری دے لحاظ نال کیڑا بندہ ہے تے جے دے وچ زیادہ پارسائی ہوئی، دینداری ہوئی،
فضیلت تقوی ہویا ہر بندے نے وہ نام لینا ہے. ہن یہ مطلب نہیں کہ صرف وہی ہے پنڈ چ اور اس تو کسی شے چ ود کوئی نہیں. ہو سکتا ہے او دے وچ سخاوت وچ ود کوئی اور بیٹھا ہوئے، لیکن وہ سخاوت تے ود ہو سکتا ہے یا کسی ایک کام وچ ود ہو سکتا ہے. لیکن جدو کلی فضیلت دی گل آئے گی، کلی دین اور پرہیزگاری دی گل آئے گی، ادو نا ادا ہی ہونا ہے. ہن ہو سکتا ہے کوئی صحابی کسے فضیلت جزوی ود ہووے. مثال دے طور تے ابن خزیمہ دی گواہی ایک دی دو دے برابر ہے. ہن نہ صدیق اکبر دی گواہی دو دے برابر، نہ عمر فاروق دی، نہ عثمان غنی دی، نہ مولا علی دی. لیکن اس فضیلت چون ابن خزیمہ سارے تو ود دین، لیکن اے ہے جزوی فضیلت. جدو آئے گی نا فضیلت کلی کہ میاں ان ساریاں خصوصیتاں کٹھیاں کرو، کٹھیاں کر کے دسو کیڑے بندے وچن، ادو نہ ہور کسے دا نہیں ہونا، ادو صدیق اکبر دا ہی نہ ہونا ہے. ادو حضرت صدیق اکبر دا نہ ہی ہونا ہے. تا کر کے صحابہ کرام دے بارے بزرگاں لکھیا ہے کہ سارے صحابہ دی خصوصیات کٹھیاں کر کے اللہ صدیق اکبر چ رکھیاں، تے انہاں دیاں کچھ ایسی ذاتی خصوصیات اللہ انہاں نو عطا کیتیاں جڑیاں دوے کسے صحابی نو نہیں دتی. ہن اللہ تعالیٰ نے اس درجہ مقام دے تفاوت نو سورۃ الحدید دی آیت نمبر 10 دے اندر واضح بیان فرمایا. ارشاد ربانی فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ خَبِيرٌ. رب کائنات فرماندا ہے تواڈے وچوں کوئی برابری نہیں کر سکدا. صحابہ کرام نال مخاطب ہو کے فرما رہا ہے تواڈے وچوں کوئی برابری نہیں کر سکدا انہاں لوکاں دی کنہ دی من انفق من قبل الفتح وقاتل، فتح مکہ تو پہلے جنہ اسلام قبول کیتا، جہاد کیتا، دین دے رستے تے خرچ کیتا، تساں انہاں دی برابری نہیں کر سکدے جڑے بعد چ مسلمان ہوئے ہو. فتح مکہ تو بعد جڑے مسلمان ہوئے اور انہاں نے جڑا خرچ کیتا، جہاد کیتا، بھاویں جو بھی کیتا، لیکن پہلیاں دی برابری نہیں کر سکدے. اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا. انہاں لوکاں دا درجہ بہت وڈا ہے جنہاں نے فتح مکہ تو بعد مال خرچ کیتا ہے. انہاں تو انہاں لوکاں دا درجہ بہت وڈا ہے، لیکن رب فرماندا ہے اس گل تو پریشان نہیں ہونا. درجے وچ بھاویں تواڈے تو وڈے نے برابری تسی نہیں کر سکدے، لیکن ایک وعدہ میں تواڈے نال بھی کرنا پیا. کیڑا وا کُلًّا وعد اللہ الحسنى. بھاویں درج فتح مکہ تو پہلے مسلمان یا بعد آلے اے جننے بھی میرے نبی دے صحابی ہیں وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. درجیاں وچ فرق تے ضرور ہے لیکن جنتی سارے ہی ہیں. لو جی جنتی جنو صحابیت دی شرف نصیب ہو گیا ہے اللہ فرماندا ہے میرا انہاں نال وعدہ ہے جنت. اچھا مزے دی گل ہن قرآن ویکھو، قرآن دے جڑے نا رمز بڑے عجیب ہیں. اللہ تعالیٰ جنت دا جدو وعدہ کیتا نا اگو فرمایا واللہ بما تعملون خبیر. معنی کی بندا ہے میں تواڈے کردار تو تواڈے عملاں تو بخوبی واقف. یعنی رب جدو جنت دا وعدہ پہ کردا ہے انہوں پتہ سی انہاں اینڈ تائیں جنتی رہنا ہے. اچھا ہن یہ تو نہیں نہ ہو سکتا بھی اللہ جنت دا وعدہ کیتا تے وہ جی بعد وچ پھر گیا تے اللہ نو نعوذ باللہ پتہ کوئی نہیں سی. اجی میں بے ایمان آدن
وہ نبی تو بعد جی صحابہ پھر گئے تو میں کہا صحابہ پھر گئے تو جڑا رب پہلے جنت دے سرٹیفکیٹ پہ دیندا انہوں پتہ کوئی نہیں سی نہ پھر جانا ہے تو رب تے واضح کر دیتی بھی کسے خبیث دی گل نہ سنے اجے کیوں مینوں پتہ ہے میں انہاں دے کردار عمل تو بخوبی واقف ہاں تاں کر کے انہاں نوں جنت دا سرٹیفکیٹ دے رہے ہن اتے اس آیت تو ایک تے پتہ لگا کہ سارے صحابی قطعی جنتی ہیں کی ہیں قطعی جنتی کیوں نص قرآن تو ثابت اس قرآن دی روشنی وچ جتنے صحابی ہیں وہ سارے جنتی ہیں دوسرا یہ پتہ لگا جنتی بھاویں سارے ہیں لیکن انہاں دے آپس وچ مقام وچ فرق ہے فتح مکہ تو پہلے آلیاں دا درجہ بڑا ہے انہاں تو بعد آلیاں دا درجہ انہاں تو چھوٹا ہے لیکن اسی طرح جنگ بدر آلیاں دا درجہ وہ سارے تو بڑا ہے پھر بیت رضوان آلے اس تو بعد انجے کر کے ترتیب صحابہ دے اندر پھر جدو سارے صحابہ کٹھے کر سو پھر چون دا درجہ انہاں سارے تو بڑا ہے ابو بکر عمر عثمان تے علی دا تے جدو انہاں چون وچوں ویک سو پھر صدیق اکبر دا درجہ سارے تو بلند ہے یہ عقیدہ ہے اہل سنت اور اس آیت دے ضمن وچ امام قلبی دا ایک قول ہے جڑا امام قرطبی نے نقل کیتا ہے آپ فرماندے نے آیت حضرت ابوبکر صدیق دے حق وچ نازل ہوئی اس آیت وچ آپ دی تقدیم اتے واضح دلیل موجود ہے آپ فرماندے نے یہ پہلے شخص ہیں جڑے اسلام لے آئے ابن مسعود حضور دا صحابی اور مزے دی گل ہے ابن مسعود مبادہ قد ایڈا سی کہ بندہ عام بیٹھا ہوئے تو وہ کھلوتے ہو اتنا چھوٹا قد سی آپ دا حضرت عمر اکثر انہوں ویک کیا دے ہوندے ہیں بھی چھوٹے بانڈے وچ علم بڑا ہے اچھا بولے اے انہوں دا آپس سے طنز و مزاح سی نا پر میں چھوٹے بانڈے وچ اللہ نے علم بڑا دیتا ہے حضرت ابن مسعود فرماندے ہیں سب تو پہلے جس نے اپنی تلوار نال اسلام دی مدد کیتی او نبی پاک دی ذات ہے تے انہاں دے نال جڑی ہستی کھلوتی سی او صدیق اکبر دی ذات ہے حضرت ابوبکر صدیق کو پہلے شخص ہیں جنہاں اپنا مال اسلام تے خرچ کیتا حضرت ابن عمر تو مروی ہے نبی پاک دے کول میں موجود ساں جدو حضرت ابوبکر صدیق حاضر ہوئے آپ نے ٹاٹ دا لباس پایا ہویا سی انہوں بٹن کھجی دے کنڈے دے لائے ٹاٹ دا لباس پا کے حضرت صدیق اکبر ناظر حضرت صدیق اکبر دے کو حضور دے کول حاضر ہوئے حضرت عبداللہ ابن عمر فرماندن ممی کول سا ان چرنو حضرت جبرائیل امین حاضر ہو گئے عرض کی تھی اے اللہ دے نبی کی وجہ میں توڑے یار صدیق اکبر تے ایسی ایباں چادر پیا ویکھنا جے دے سینے تے کنڈیاں دے بٹن لگے ہوئے نے نبی پاک نے ارشاد فرمایا انہاں نے فتح مکہ تو پہلے اپنا سارا مال میری ذات تے خرچ کر دیتا وے حضرت جبرائیل نے عرض کی تھی سونیاں اللہ ارشاد فرماؤندہ ہے تے آکھدا پہ ابو بکر نو میرا سلام کہہ دیو جنو رب سلام گلے اچھا بولا جنو رب سلام گلے عرض فرمایا اب اللہ فرما رہے ابو بکر نو میرا سلام کہہ دیو اور انہوں نے پوچھو جس فقر دے عالم وچ غریبی دی حالت تسی زندگی دین دی وجہ تو برداشت کر گزار دیو پہ کیا تسی اس حالت وچ راضی ہو یا ناراض کہ اللہ نہیں پتہ سی اچھا بولو تھوڑا جا بولو تو صحیح میں بیمار ہو کے بول دا میں تندرست بھی نہیں بول دے رب نو نہیں پتہ سی بھی میں اللہ دلان دے حالان نہیں جاندا میں پوچھدا کیوں پیا پوچھو نا جڑے ٹھیکیدار ہیں علم غیب دے جدو بندہ پوچھے تو برادر جی علم غیب کوئی نہیں تو میں نہ بھی رب پہ پوچھتا ہوں دسو اللہ نو کیا کیے کہ اللہ نو علم غیب کوئی نہیں سی پھر اگوا آکھن گے جی حکمت سی میں کہا جھوٹے ہی گل اساں کرنے ہیں جی اللہ پوچھے تو حکمت ہوندی ہے رسول بھی پوچھے تو حکمت ہوندی
وہ تو علم دی نفی نہیں کری دی جہلا. ضروری نہیں کہ اگر میرے تو وڈا عالم کو مینوں گل پوچھے تو میں آکھاں لو جی یہ وڈا ہو کے مینوں پہ پوچھ دے نو پتہ نہیں ہونا. وہ دے پوچھنے کی کوئی حکمت ہو سکتی. تو اللہ تعالیٰ نے فرمایا تو راضی ہیں یا ناراض ہیں. رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابو بکر اللہ تینوں سلام آکھدا ہے نالے پوچھدا پیا تو اس فقر وچ راضی ہیں یا ناراض. حضرت صدیق اکبر نے عرض کیتی یا رسول اللہ میں بھلا اپنے رب تے ناراض کیویں ہو سکنا وا. میں اپنے رب تے راضی ہاں, اپنے رب تے راضی ہاں, اپنے رب تے راضی ہاں. جس حال وچ سونا رکھے میں راضی ہاں. اللہ تعالیٰ نے فرمایا میں تیرے تے ایویں راضی ہاں ابو بکر جویں تو میرے تے راضی ہے. حضرت جبرائیل امین عرض کرن لگے یا رسول اللہ مینوں قسم ہے اس ذات دی جنہیں حق دے نال تانوں دنیا تے مبعوث فرمایا ہے. صدیق اکبر دی اس حالت تے حاملین عرش جڑے عرش فرشتے عرش نو اٹھائی کھلوتے نے رب کائنات نے انہاں دے بھی نوری لباس اتروا کے ایو جی ابامہ پہنا دتیاں نے تاکہ تیرے زمین تے کھلوتے یار دی سنت فرشتے ادا کرن. اے یار غار دی شان ہے. فرشتیاں نو اوتھے اللہ پوا دتیاں کہ تیرے یار دی سنت ادا کرن. اس واسطے مولا علی فرماؤندے حضرت محمد بن حنفیہ نے پوچھیا. محمد بن حنفیہ جان دیو کون ہے؟ حضرت علی دا پتر ہے. اچھا بولو. جنوں امام حنیف نے تواڈے جاہل شہر مشہور کر دے انہاں دا نام امام حنیف نہیں محمد بن حنفیہ ہے. انہاں دی والدہ حنفیہ قبیلے دی سی, نا سی مائی صاحبہ دا خولا. انہاں دے نال کیتا سی حضرت علی نے نکاح. او دے وچوں اے ہویا محمد بن حنفیہ. اور محمد بن حنفیہ ایک جنگ وچ لڑدا سی پیا بہادری نال تے مولا علی ویکھ کے فرمایا شیر دا پتر شیر ہی ہوندا ہے. اچھا بولو. شیر دا پتر شیر ہی ہوندا ہے. شیر خدا دا جو پتر سی تے اے جڑے علوی خاندان کے ہی مولا علی دے 18 پتر ہیں. ایک روایت وچ 22 ہیں ایک وچ 18 ہیں. سید صرف امام حسن حسین دی اولاد ہیں. باقی مولا علی دی جتنے پتر ہیں نا انہاں دی اولاد وچوں علوی صدبہ ہوندے ہیں. امان کھوکھر بلوچ وغیرہ سارے حضرت علی دی اولاد وچوں ہیں. انہاں نوں علوی کہہ سکدے ہو سید. سید صرف سیدہ خاتون جنت اور نبی پاک دی نسبت دے نال انہاں نوں آکھیا جاندا جڑے حسن تے حسین دی اولاد ہیں کیونکہ حسن تے حسین سیدہ خاتون جنت دے بطن وچوں. نبی پاک نے فرمایا لوکاں دے نسب چل دے انہاں دے بیٹیاں تو میرا نسب چل سی میری بیٹی تو. اچھا بولو. محمد بن حنفیہ بخاری شریف وچ محمد بن حنفیہ آدھا ابو جی نبیاں تو بعد امت وچ سب تو افضل کون ہے؟ ہن حضرت محمد بن حنفیہ خود کہہ رہے ہیں میرا ارادہ ہے ذہن ہے بھی اپنا نام لین گے. میرے باپ نے فرمایا علی نے فرمایا نبیوں تو بعد امت رسول وچ افضل شخص ابو بکر ہے. اچھا میں محمد بن حنفیہ آدھے میں پھر پوچھیا بھی ہون شاید آپ دا نام لے. میں آکھیا جی انہاں تو بعد فرمایا ثم عمر. اچھا بولو. انہاں تو بعد عمر ہے. میں آکھیا بھی ہون اپنا نام لین گے. میں پھر پوچھیا جی انہاں تو بعد فرمایا ثم عثمان. میں آکھیا اخیر میں بول پیا میں کہ ابو جی تسی اگوں مینوں کہن لگے میں تو ایک مسلماناں وچوں عام مسلمان اینوں آدھن عاجزی. ہن اے نہ سمجھا جی بھی انہاں دا درجہ اینوں عاجزی آکھدے انکساری ہے اے عاجزی ہے. ورنہ حضرت اور ساڈے علماء نے گل لکھی صحابہ تے اہل بیت وچوں سب تو افضل ابو بکر عمر عثمان ہے. تو جدو صرف اہل بیت وچوں ویکھو گے تو سب تو افضل مولا علی. اچھا بول. سب تو افضل مولا علی ہے. اور میرے امام محمد رضا بریلوی نے فتاوی رضویہ دی جلد نمبر 9 وچ گل لکھی فرمایا ولایت چلیے بابے آدم دی امت تو لے کے قیامت تک چلنی ہے
تے پہلیاں امتاں وچ بھی جڑے ولی بنے سن نا انہاں دے اتے ولایت دی مہر علی مولا دی روح ہی لوندی سی۔ اے میرے امام نے فتاوی رضویہ چ گل لکھی، فرمایا ولایت دا روحانی مقام مولا علی دے سپرد باب آدم تو اللہ کیتا ہے۔ ہن بعض لوکاں نے تے دھوکھا دیون واسطے وہ آدھیں جی روحانی خلیفہ اول مولا علی ہے تے ظاہری ابوبکر صدیق، اے بھی ایک نا جی میں نہیں ہوندا بائی پاس لینا کسی گل تو، میں کہہ دا مطلب ہے بھی روحانی مولا علی ہے تے ظاہری حضرت ابوبکر ہے تے اے دا مطلب ہے نعوذ باللہ حضرت ابوبکر صدیق روحانیت تو خالی سن۔ کیوں جی اے روحانیت نہیں بھی سارا مال دے کے تے کنڈے والے کپڑے پاؤنے، اس تو بڑی روحانیت کیڑی ہو سکتی؟ میں کہا اے جڑے نا بائی پاس اے بیچارے اپنے کول رکھ کے کسی عالم امام دی تشریح نہیں ہے، تیرے گھر دا ہی فیصلہ ہے کوئی، صدیق اکبر نبی دا روحانی خلیفہ اول بھی ہے تے ظاہری خلیفہ اول بھی، آپ سب تو افضل ہیں۔ خود مولا علی نے فرمایا جڑا مینوں ابوبکر عمر تو فضیلت دے میں انہوں 80 کوڑے ماراں گا۔ کنے کوڑے تھوڑے زیادہ نہ زیادہ زور نہ بولو، ایک کوڑا نا عام بندے دا لگا ہوئے تو وہ برداشت نہیں، تے مارن والا مولا علی ہوئے تو کوڑے 80 ہون، ایڈا ڈھلا بولنا نہیں بندا۔ ملنگاں دی کنڈا تے بھاویں چا جاندے تے ساڈے ہمت کوئی نہیں۔ شیر خدا دا کوڑا کیڑا جلے؟ کیوں جی جل ہی سو، اے تے مرحب دے دو ٹوٹے ہو گئے، دو نہیں لبیا۔ آ جڑا 1000 بندہ بوہا کھولدا سی خیبر دا، 40 بندے رل کے کھول دے سن، علی پاک نے چک کے تے ڈال بنا لی۔ کی بنا لی؟ قد چھوٹا سی، خیبر دا بوہا چک کے تے لڑائی وچ ڈال بنا کے لڑدے پھرن۔ ہن جس علی دی طاقت ہے ہوے ماں باؤ دا کوڑا اللہ معافی دے ملنگ بھاویں جل جاون یا پیر جل جاون ساڈے ہمت۔ ہاں پیر جا جاسن اللہ دے بدل کیونکہ یاد دین ساڈا ہے، اساں ہن پیر جو بن گیا کوئی شریعت دے پابند نہ۔ تے میں آگے مڑے اپنی کنڈا تیار رکھیا ہے جڑے مرید ہیں نا بیچارے تساں گمراہ کیتے ہوئے، اے نہ جدوں ویکھ لینا پہلی کلی پیر پاک اور اڑے کھلن، اے نہ پچھانا بھی ساڈا تے راہ تو لے گیا۔ ولی ہوئے جڑا میرے علی شاہ وانگوں مصطفیٰ دے دین دا پابند ہوئے۔ میں 2 نمبراں دا میں بالکل قائل نہیں، بھاویں سارے گدی نشین میرے خلاف ہو جائیں، جڑی روزی میں دینی نے گھر رکھ لیں۔ کئی آستانے والے میری تقریر نہیں کراؤں دے، وہ اس وجہ تو نہیں کراؤں دے بھی انہیں ساڑھی خوشامد نہیں کرنی، تو میں کی میں کراں؟ میں کہا ویکھی ہوئے تو کراں، اچھا بولو۔ میں تو اڈے ویچ کو دین علی گال ویک ساں تے کرساں، تے میں تعریف کرساں غوث پاک دی، میں تعریف کرساں داتا علی حجویری دی، میں تعریف کرساں میرے علی شاہ دی، جے نہ مرزائیاں نہ ناطقہ بند کر دیتا، محمد دے دین اتے محنت کیتی اور دین اسلام نو اجاگر کیتا، انہاں اپنا آپ نہیں منوایا، او تے آپ اپنے آپ نو ہی آدھے رہے چپ کر میرے علی، اتھے جا نہیں بولن دی، کتھے میرے علی، کتھے تیری سنا، گستاخ کی کتھے جاڑیاں۔ آگے ساڑھے ڈھیر ادب والے نا، ڈھیر ادب والے اون پیر میرے علی شاہ دا شعر ہے گستاخ کی کتھے، او نہیں جی اسی یہ نہیں آکھ سکتے، پیر صاحب یہ آکھ سکتے، اون آگو شعر بدلی پھر دن مشتاق کیاں۔ میں کہا تو پیر نال ڈھیر سیانا ہے، جڑی گل پیر لکھی ہو کے میرے امام احمد رضا نے فرمایا سی تجھ سے تیری بات کوئی کیا پوچھے رضا، تجھ سے کتے 1000 پھرتے۔ میرے امام نے آکھا جی تو ویک تو صحیح اپنے آپ نو کیڑے درد کتا پہ آکھ دے، تینوں اینا نہیں پتا بھی اصحاب کہف دے بوئے تے کتا بہ جاوے ذکر قرآن چاہ جاندہ ہے۔ تو پیر تو میں کہا بعد سیانا نہ بن، جڑی گل پیر لکھی ہے وہ لکھ، کیونکہ پیر کو تیرے رنگا جاہل تھوڑا سی، وہ محمد دین دا عالم بھی سی، وہ جاندہ سی میں کیڑا لفظ کتھے بولنا ہے، تا کر کے آپ نے فرمایا چپ کر میرے علی، اتھے جا نہیں بولن دی۔ دعا کرو اللہ سونا صحیح دین سمجھن دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔